سپریم کورٹ دے دو ججز دے مستعفی ہون دی اندرونی کہانی سامنے آ گئی۔ گزشتہ رات جسٹس منصور علی شاہ تے جسٹس اطہر من اللہ نے بطور جج سپریم کورٹ توں استعفیٰ دے دتا۔ ذرائع دے مطابق انہاں نے اپنے ساتھی جج کولوں انہاں دے چیمبرز وچ جا کے الوداعی ملاقاتاں کیتیاں۔ ذرائع آکھدے نیں کہ دونوں ججز نوں، اس حوالے نال گل کردے ہوئے انہاں نے کہیا کہ دونوں ججز نے الوداعی ملاقاتاں کیتیاں نیں۔ جسٹس منصور علی شاہ، انہاں نے اپنے ساتھی ججز کول انہاں دے چیمبرز وچ جا کے الوداعی ملاقاتاں کیتیاں نیں اور تہانوں دسدے جائیے، دوواں ججز نوں استعفیٰ نہ دین دی صلاح ساتھی ججز نے دتی اور انہاں دا کہنا ہے کہ ساتھی ججز آخری ویلے تک دوناں ججز نوں مستعفی نہ ہون لئی قائل کردے رہے نیں اور سپریم کورٹ دے دو ججز دے مستعفی ہون دی اندرونی کہانی جیہڑی ہے، اوہ سامنے آ گئی ہے۔ ساتھی جج نے آخری ویلے تک استعفیٰ نہ دین دے حوالے نال گلاں کردے رہے۔